کاٹن دا سوٹ پا کے کسری دا سوٹ پا کے جوان دھیاں تے بھینی کو تو گھنون شادی حالج ون کے تے اتھا دیکھ تو تا انتے بیٹھے ویٹر کے وطے کرنن اتھا خیر اللہ آلے پاسے توجہ کر میرے آلے پاسے اتھائی نمبر مل دین اتھائی غلط کاریاں دینین اتھائی غلط نگاہ موڑ دین ودوں دے تو بعد یہ ناک چار دیواری دے اندر جو میں دھی کو گھر والی بیٹھا اے ٹچ موبائل دیتے تو دیواراں دا کوئی فائدہ کو نہیں کہیں گے لے میں کچھ جملے یاد آویں زینب کبرا دے او بازار شام دا ماحول نہ بنا شادی دے حال دے اندر اگلے دن ایک عالم دین نے جمعہ دے خطبے چ جملہ آکھے انہاں دی امانت میں تواڈے تک پہنچان لگا میرے حسن شاہ جی سادات و پیش نماز ہو قبول کرے انہاں دا جملہ انہاں جمعے دے خطبے چ انہاں آکھیا جس بیٹی نو گھر دی چار دیواری وچ جا کے موبائل دے دیتا ہے نا او قد اونچی کرن دا ڈرامہ نہ کرے اللہ تو نباد رکھے جس گھر بیٹی موبائل دے دیتا ہے جواب نہ ہو وہ اگر اونچی قد دا ڈرامہ کردا ہے بہانہ کردا ہے تو بہانہ ہے ساری دنیا تو گھر دے دیتی جو کچھ زمانے ہو رہی ہے جو کچھ ماحول ہو رہی ہے وہ تو